جناب فرمایشا شیر کافی دیر تو شیر فرمایشا میرے عزیز چھوٹے سلطان دی ناٹی گھام تو آئے اور اس انتظامی یعنی پارٹی وچ شامل بھی ہے انہاں نا پسندیدہ شیر اور ساجد صاحب انہاں نال ہی انہاں دا پسندیدہ شیر مشترکہ جی فرمایشا دوہاں جنیاں نے مالا خیال ہے کہ ساجد صاحب اس شیر کی پسند کر سن شیر جناب لیاس ایسے فوڈا لینا فرمیشن مطابق شیرا شہر گرامی پیر بارک صاحب اپنا دار خیال کیتا کافی دیر توں چودھری بشیر صاحب پٹل برا توں انہاں دا پسندیدہ شیر وے کاشی رام نہ شیر اک میں دو تری چار بولی چھوڑاں لیکن تو فرمائشاں بہتیاں اس واسطے میں سرکار کول مادر کر سکے کئی پرساں پھر اس بعد میرے دوست اور انتظار وچ ہے انہاں نے فرمائش میں پوری کرنی ہے Thank you.
نال پڑھا اے گل نہیں او وی اللہ دی مہربانی نال کر کے نیاں لیکن سرنڈا ختم ہو جانا چسکا نہیں رہنا پھر